پارلیمنٹری سیکیورٹی دی ناکامی، سپیکر نے سارجنٹ ایٹ آرمز نوں معطل کر دتا۔ گزشتہ روز سپیکر قومی اسمبلی سردار ایاز صادق نے پارلیمنٹ ہاؤس توں پی ٹی I رہنماواں دی گرفتاری دا نوٹس لیندے ہوئے تمام گرفتار ایم این ایز دے پروڈکشن آرڈر جاری کر دتے تے کہیا کہ پارلیمنٹ ہاؤس وچ ہون والی گرفتاریاں تے ایکشن ہوئے گا تے ایس تے ہر صورت سٹینڈ لینا پئے گا۔ نہ صرف ساڈے گیٹس دی بلکہ ہر جگہ دی ویڈیوز منگیاں نیں تاکہ جس تے ذمہ داری ڈالنا اے اسیں ڈالیے۔ سپیکر دا کہنا سی، اپنے آپ نوں بدقسمت سمجھدا ہاں کہ 2014 توں اک جماعت تے ایہناں دے کزن نے پارلیمنٹ تے حملہ کیتا تے اودوں کرسی تے میں سی، ایس لحاظ توں بدقسمت ہاں۔ اوہ پہلا حملہ سی۔ دوسرا حملہ مولانا صلاح الدین ایوب دے کمرے تے چھاپا پیا، اوہی ساڈی بدقسمتی سی۔ ایس توں علاوہ سردار ایاز صادق نے پارلیمنٹ دی سیکیورٹی دی ناکامی تے چار سیکیورٹی اہلکاراں نوں وی 4 ماہ لئی معطل کر دتا۔ معطل ہون والیاں وچ سیکیورٹی اسسٹنٹ وقاص احمد تے تن جونیئر اسسٹنٹ سیکیورٹی آفیسرز عبید اللہ، وحید صفدر تے محمد ہارون شامل نیں۔ پنشن رولز وچ اہم ترامیم، فیملی پنشن 10 سال تک محدود، رضاکارانہ ریٹائرمنٹ تے جرمانہ ہوئے گا۔ آفس میمورنڈم دے مطابق شریک حیات دی وفات یا اہل نہ ہون دی صورت وچ باقی ماندہ اہل فیملی ممبرز نوں پنشن دی مدت نوں زیادہ توں زیادہ 10 سال تک محدود کر دتا گیا۔ اگر متوفی پنشنر دا بچہ معذور ہوئے تے ایہنوں تاحیات پنشن ملے گی۔ اہل بچے دی صورت وچ عمومی فیملی پنشن 10 سال تک یا بچے دی عمر 21 سال تک ہون تک ملے گی۔ سپیشل فیملی پنشن وچ کیتی گئی ترمیم دے تحت پنشن وصول کرن والی شریک حیات دی وفات یا اہل نہ رہن دی صورت وچ فیملی ممبرز نوں 25 سال تک پنشن ملے گی۔ اگر پنشنر دا بچہ یا بچی معذور ہوئے تے ایہہ پنشن تاحیات ہوئے گی۔ آرمڈ فورسز تے سول آرمڈ فورسز دے تمام رینکس لئی پہلے توں موجود پنشنرز لئی پنشن دی شرح وچ 50% دا اضافہ کیتا گیا۔ اس تاریخ توں 60 سال دی عمر تک باقی رہ جان والی سروس تے ماہانہ گراس پنشن وچ 3% کٹوتی کیتی جائے گی۔ اس تخفیف دی بالائی حد 20% تک مقرر کیتی گئی ہے۔ سندھ ہائی کورٹ، اسحاق ڈار دی بطور نائب وزیر اعظم تقرری دے خلاف درخواست فوری سماعت لئی منظور۔ مسلم لیگ نون دے سینئر رہنما اسحاق ڈار دی بطور نائب وزیر اعظم تقرری دے خلاف درخواست سندھ ہائی کورٹ وچ دائر کیتی گئی، جس تے چیف جسٹس سندھ ہائی کورٹ محمد شفیع صدیقی نے سماعت کیتی۔ دوران سماعت چیف جسٹس نے سوال کیتا کہ تہاڈا بنیادی حق متاثر ہو رہیا ہے۔ اس تے درخواست گزار دے وکیل نے کہیا کہ آرٹیکل 90 تے 91 دے تحت وفاقی حکومت وزیر اعظم تے کابینہ ارکان توں مشتمل ہوندی ہے۔ آئین وچ ڈپٹی وزیر اعظم دا کوئی عہدہ موجود نہیں۔ ڈپٹی وزیر اعظم نہ سینیٹ تے نہ پارلیمنٹ نوں جوابدہ۔ بعد ازاں عدالت نے درخواست نوں فوری سماعت لئی منظور کردے ہوئے فریقین توں 2 ہفتیاں وچ جواب طلب کر لتا۔ کراچی چ سڑکاں دی تعمیر تے نکاسی دا نظام ٹھیک کرنا چاہندے ہاں، وزیر اعلیٰ سندھ۔ مزار قائد تے حاضری توں بعد میڈیا نال گفتگو کردے ہوئے مراد علی شاہ دا کہنا سی کہ اس سال پورے سندھ وچ معمول توں زائد بارشاں ہوئیاں، بارشاں وچ سڑکاں وی ٹٹ پھٹ دا شکار ہوئیاں۔ میئر کراچی نے فنڈ دے اجرا لئی خط لکھیا ہے۔ انہاں دا کہنا سی کہ میئر کراچی شہر دی سڑکاں تعمیر کروانا چاہندے نیں، شہر دا نکاسی دا نظام ہر صورت ٹھیک کرنا چاہندے ہاں۔ اک سوال دے جواب تے وزیر اعلیٰ سندھ دا کہنا سی کہ ملک دے داخلی صورتحال تے نمٹن لئی سب متحد ہون، اسیں اندرونی سازشاں نوں اتحاد دے نال ختم کراں گے۔ وزیر اعلیٰ سندھ دا کہنا سی کہ پانی دے مسئلے تے کئی بار سندھ اسمبلی نے قرارداداں پاس کیتیاں۔ کالا باغ ڈیم دے خلاف وی سندھ اسمبلی کئی قرارداداں پاس کر چکی ہے۔